کوئی تھوڑے چوں مینوں بندہ کہے نا چلو اذکار دی گل ہو گئی ہے کہ شیخ صاحب میں ایکسیڈنٹ تو بچ جاواں، حادثات تو بچ جاواں، بیماری دے بوجھ چوں بچ جاواں، پہاڑاں چوں میں باہر نکل جاواں، میں کیڑا وظیفہ پڑھاں؟ ایک تے میں تہانوں دسیا یا حیو یا قیوم برحمتک، بھلے نہیں نا تے سارے مینوں ایک واری سناؤ ہاں۔ تے میرا بیٹا دوسرا کرن والا کام ہے وظیفے کھڑن دی لوڑ کوئی نہیں، نبی پاک دے دسے پڑھو تے مینوں ذرا اپنی محبت بھی دس دیو یار جیڑے کلمے نبی علیہ الصلوۃ والسلام دے بُلّاں نوں چھو کے آئے نے، وڈے تو وڈا ولی بھی کوئی دعا کر لوے جیڑے حرف نبی پاک دے لباں نوں چھو کے آئے نے، مل کے بولو دی برکت دا مقابلہ ہو سکدا؟ یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھنا دے دوسرے نمبر تے ہمت کر کے بیٹا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں، سورۃ البقرہ دیاں رات نو سون لگا کم از کم ایک باری پڑھیا کر، نفلاں اندر پڑھیا کر، سنتاں اندر پڑھیا کر، فرضاں اندر پڑھیا کر، چلدا پھردا پڑھیا کر۔ جیڑا بندہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نال پیار کردا ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دو آیتاں مومن بندے نوں کافی ہو جاندیاں نے۔ سانوں ضرورت ہی کوئی نہیں کھبے سجے جان دی، جوان دھیاں بیٹیاں لے کے بیٹا کدی کھبے جانا ہے کدی سجے جانا ہے، در در دے دھکے کھانا ہے، کی سمجھنا ہے تینوں نبی علیہ السلام نے لوارت چھڈیا؟ یا حیو یا قیوم برحمتک استغیث دے نال اللہ پاک بند گلیاں چوں بھی رستے عطا کردا ہے، اور سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نور روشنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھدا ہے اللہ پاک اس بندے دی زندگی دے سارے نیرے ہی ختم کر دیتا ہے۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اساتذہ تشریف فرمان انہاں کولوں پوچھ لو، صحیح مسلم کتاب الایمان چ ایک روایت آندی ہے اللہ اکبر، نبی علیہ السلام نے فرمایا جدوں بندہ آندا ہے نا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی ترجمہ سنیو، اللہ میرے تے او بھار نہ پائی جڑے بھار تسی پہلیاں قوماں تے پائے، اللہ میرے تے وہ بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا، جوان دھیاں دا بھار نہ پائی، پتراں دا بھار نہ پائی، بیماریاں دا بھار نہ پائی، اللہ میرے تے وہ بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا، معاف کری تے رحم کری۔ تے جدوں بندہ کہندا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی، اللہ فرماندے نے قد فعلت، جا میرے بندے تو سورہ بقرہ دیاں آخری دو آیتاں اندر دعاواں پڑھ کے میرے کولوں جو منگیا ہے میں تیرے رب نے تینوں عطا کر دیتا ہے۔